پیشی دی اذان وی ہون والی اے، ایہہ اجے ستی پئی اے۔ بڈھیا۔ اٹھیا؟ ہاں، میں جاندا پیا کم۔ ہاں۔ تے میں آونا ای تقریباً افطاری توں بعد۔ تے سامان سمون سارا جیہڑا ہے نا، ہاں، او میں پورا کر کے دتی جانا، کیونکہ مڑ افطاری توں بعد جیہڑا ہے نا، تہانوں ضرورت صورت پونی ہے، ہن تہانوں نہ جاونا پوے کتے۔ تے ہن مڑ آرام کریں آ، بڑا گل، ہن کیہڑا ٹائم رہ گیا؟ او وی ضروری ہے، جس کم واسطے جاندا پیا، بہت زیادہ ضروری ہے۔ تے تسی ودے نے مڑ۔ چلو، ودا تاں میں ہاں۔ ہاں، کاشے دی ہور کوئی چھوٹی موٹی شے دی ضرورت پوے تاں مڑ ابراہیم کول دکان توں نپ لویا۔ چلو ٹھیک۔ اگلے میں پیسے دے چھڈے نے انہاں نوں۔ اونوں وی کلیئر کر چھڈیا، دودھ نوں وی کلیئر کر چھڈیا۔ تے دوسرا جیہڑا ہے او کی گیس والا جیہڑا سلنڈر دے پیسے دینے ہن، او وی دے چھڈے نے۔ نہیں، چنگا ہے ابراہیم، میں کل گیا، کوئی نہیں سو مینوں پچھے بئی پیسے تے دینے نہیں یا نہیں۔ او انجے مڑ جویں آویں نا نال نال سجے نل ہوندے رہون نا۔ ہاں، تے مڑ پریشانی کائی نہیں بندی کسے قسم دی۔ ہاں، ایہہ اپنے آپ تے ہی بھار۔ تے ہن او ستی پئی نے، مڑ ہن سون دیو ہالی تائیں ہن۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ او کر لویا سارا۔ شالا آ جاویں افطاری توں پہلے پہلے۔ توں وی ہو گیا بھنواٹو۔ کدھر گیا میں شیر؟ پتہ نہیں پیندا، میں کم اک جاؤں ہاں۔ کم جاؤ؟ ہاں۔ تے توں جھٹ ستی رہویں ہا، ہن اٹھی آئی ہیں۔ خیر ہے۔ میں نا ایتھے کم جاؤں ہاں تے آمدی پئی ہاں۔ چھورے، آڑنگ دی دھپ ہے تے ہن توں کدے جاؤں ہاں، توں سکون کر۔ او وی نکل گیا تے ہن توں وی نکلوں ہے، توں بہہ جاؤ آرام نال۔ میں تانوں چک وڈھدا پیا۔ آڑنگ دی دھپ ہے تے کی ہو گیا؟ کم دھندا کوئی نہیں ہوندا بندے نوں؟ ضروری تے نہیں بئی ہن صرف ستیاں ہی رہنا ہے۔ تے میری دھی، روزہ ہے، روزہ سردی تے روزہ کی آہندا ہے بئی تسی ٹرو نہ، پھرو نہ؟ دسو تاں سہی مینوں ذرا۔ اکھ دا روزہ، منہ دا روزہ، مندا نہ بولنا، کسے نال غلط کوئی گفتگو میں ہن کیہڑیاں تھانوں گالھیں کڈھ لئیاں نو؟ او میری دھی، میں ایہہ نہیں پیا آہندا بئی توں مینوں گالھیں کڈھیاں۔ میں کہ دھپ جو آئی تے اندر سکون کر۔ نہیں، میں آمدی پئی ہاں، مینوں کوئی ضروری کم یاد آیا تے میں تاں توں اٹھی گئی ہاں۔ تے باقی ایہہ ہے بئی میں کوئی بانڈ نہیں ہاں کسے دی۔ تے نالے ویسے وی ایہہ روک ٹوک جیہڑی ہے نا، ایہہ نہ مینوں لائی کرو۔ او میں آکھیا افطاری توں بعد سہیلیاں ٹکر لئیں، اسے ٹھڈ ہن کیہڑی ہے تسی میرے کولوں ایتھے اٹاں تھپاونیاں؟ بئی افطاری توں بعد ہن وی جانا ہے تے افطاری توں بعد وی جانا ہے۔ اس نال بیسٹ آپشن ہے ہن وگ جاندی ہاں۔ تے نالے میریاں سہیلیاں وی ہن او، میں کوئی، اللہ معافی دیوے، کوئی نہیں سر لکھ کے دتا ہویا کسے نوں۔ ہن تینوں کسے آکھیا بئی سر لکھ کے دتا؟ میں اونج پیا نا بئی ہن۔ توں اونج وی نہ آکھیا کر، تیری مہربانی۔ عجیب گل ہے بھائی، او یا اٹھی کے گیا ہے تے پچھوں منہ دھوندی آئی ہے تے نہیں ایتھے اک منٹ وی بیٹھی تے کھڑوتی، نکلن دی کیتی۔ میں حیران ہاں بھئی توں سکون کر، روزہ جو ہوئی، پر او چھوہر تے میری سنی کوئی نہیں، الٹا میں ایندی لاہ پا کے ہتھ تے بدھا کے نکلن دی کیتی سو۔ چلو۔ امی، اس نوں توں کوئی سمجھا لے، میری تاں گل اس نوں سمجھ ہی کوئی نہیں آندی۔ پتہ نہیں کیہڑے باہر امب پئے ہن جیہڑے چوپدا رہندا ہے۔ میں کر لینی آں ایہدے نال۔ کی کھاپ کپاڑا گھتی کھلی اے؟ آ تہاڈی جی گل کردے پئے آں جی۔ اچھا، تے تیں چاند دی میں صورت ویکھی رکھنی ساری دیہاڑ۔ تے کی ہو گیا؟ او چنگی گل پئی کردی اے، باہر جو نکلیا رہنا، کدی گھر وی ٹک جایا کر۔ جلال صدقے، ایڈی میں تے پابندی لاون والا جمے وی کوئی نہیں۔ میں چھوہراں چھتراں نال جا کے کھیڈنا کوئی نہیں ہوندا۔ اے چھوہر چھتر تینوں کی دیندے رہندے نو؟ جیہڑا دے راتی باہر بنا رہندا، گھر دا وی کوئی خیال کر لیا کر۔ اوئے ہور پری بس کیتی کر، توں ڈھیر چلاکیاں مینوں نہیں چنگیاں لگدیاں۔ تے تیریاں چلاکیاں اسی جاندے پئے آں، نکلیا رہنا، جدوں ویکھو اودوں ہی باہر، جدوں ویکھو اودوں۔ تینوں گھر کوئی ٹیک ہے؟ مینوں اے دس، کدی پچھی بیوی کولوں میری، تیری بیوی جو ہے، توں کدی اینوں پچھیا بھئی کاہ شے لینی ہے؟ او پراں اگ لگے اوئے، او جے بیوی نخریلی نوں، متھے تے واٹ چاڑھی رکھے، کسے نہ کھاتے دی نہ ہوندی تاں پابندی۔ کدے جاؤں میں، کدے باؤں میں؟ توں میں تو معلوم ہوندا، میں تو کوئی سائن کر کے دیونے ہوندے۔ اے مینوں دسو، میرا توں بوتھا نہ ویکھیا کر، نہ کوئی مینوں شوق ہے تینوں وکھاون دی۔ گھر وچ کاہ شے ہے، اے تینوں پتہ ہے؟ تے نیج وی کاہ شے نہ ہووے، کوئی اللہ معافی دے، ایڈی چٹی ہے میں ایتھے۔ او چنگا پئی آندی اے، اوہدی گل منیا کر، او تیری بیوی اے۔ او دے رات تے لکے شے اس واسطے لے کے بند، اے سدا دی بھکھی ننگی اے، اس دا تاں جیون ہی مشکل ہو۔ اللہ۔ کی میرے واسطے توں لے کے آمنا ہے؟ تے کھاندی کی شے ہے؟ توبہ یا امی، اس نوں توں کوئی سمجھا۔ نہیں، توں سیو جیندی ہے، میں توں کھاندی وی کائی نہیں، تے میں تے توں اعتراض لیندی ہے۔ کر رکھی نا، تے میں اپنے پیکیاں تے وگ جاونا ای۔ تے پیکیاں تے وگ گئی تے مڑ کے نہیں پے جاویں۔ عقل کر وے، عقل کر میرا پتر، جے چل گئی تے تینوں دیونی وی کسے نہیں، میں تک جا منتاں نال رشتہ لیا۔ اک کوڑا تے دوآ بمبے تے تریا۔ اماں چپ کیتی کر، انہاں تیریاں پھلیاں توں اے ودھ گئی ہے۔ تے چنگا۔ اے لتر تے رکھیا کر۔ پھلیاں دے۔ مینوں اے دس، جانا توں کتھے روزانہ؟ بھئی پہلے اے اوئے اماں، اکو جیڈے کوئی جٹ بہنا گپاں لاونی، توں مینوں اے دس، ہن گھر اچ بیٹھا رہاں تے صرف اس شکل دا بوتھڑ ویکھی رکھاں۔ ہلا تے او ویلے نکمیاں نوں ہور کم کوئی نہیں، صرف اوتھے بہون کاری آئے ہوئے۔ بیلی وی ایندے ورگے ہی، نہ کوئی انہاں نوں گھر ٹکاونے تے نہ کوئی اینوں گھر ٹکاونے۔ میں جو بوت تے تینوں ایڈوں رکھی، میں تیری زبان بہوں ودھی کھلی ہے۔ تیری زبان میں چیر کے کتے دے اگے لگا چھڈنی ہے۔ آ بکواس روزے نال ویکھ لا، بھکائی کھلوتے۔ روزے نال بھکائی، روزہ تے روزہ انج گلاں کریندا جو اے کریندی پئی ہے۔ تینوں بڑا ثواب ڈیسی جیہڑے گلاں کریندا پیا ہے نا۔ توں تاں ویکھ اجاں تے ڈٹھی پئی ہے، ویکھن میرے غم نوں روندی پئی ہے، پچھوں پئی او ملنگی جاندا تے پچھوں میرا سوگ، میں جاونا پچھوں تاں بوتھڑ چمکا کے بہہ جاونا، ہور کی ہے؟ وے، وے عقل کیتا کر، اوہدا روزہ ہی تے ایہو جی بات۔ روزہ اینوں ہے، تینوں اکھ بھئی نہ کھپایا کرے۔ تمیز بھل گئی بھئی میں ماں نال کیویں گل کرنی ہے، ٹھیک ہے نا؟ جا ہویا، سگھڑ میں دسن والی۔ اکھا کدے جاؤں اے توں؟ کدے جاؤں میں؟ میں جدے جاواں۔ بے عقلا ہے، ایڈا ہی بے عقلا ہے۔ اے جیڑا باہر نکل جاوے، مڑ کے آندا تے ایہو جی زبان چلیندا۔ پتہ نہیں او سمجھا کے کل دے۔ آ توں تے جمدیاں مر جاندا تے میں دعا ایہو کردی بھئی میرا جمیا ہی کوئی۔ بے شعور وی نہ ہوندی۔ تینوں میں ادوں ہی آکھیا یا خدا دا ناں ہی۔ اے جیڑی لڑ بمدی تے کوڑی میرے واسطے نہ لئیں۔ میں اس توں جدوں کا لیا نا، میں اپنا آپ ہی گواہی ودا۔ مینوں ہر بندہ طعنے مریندا بھئی ایہو جی کاجل توں لئی۔ تیرے اپنیاں نے تے ساڈے دتا کوئی نہ رشتہ۔ دتا کوئی نہ۔ انہاں آکھیا اسی تے کوئی نہیں دینا، ایہدی زبان نہیں چنگی۔ جدوں ایہدا میں رشتہ لے کے تینوں چا دتا، ہن او تینوں کوڑی لگدی ہے تے ہن کیہڑی ہے؟ اوئے اماں، میری گل سن۔ اینوں آکھا کر، میتھوں جدے میں جاواں، میتھوں پچھن دی لوڑ کائی نہیں۔ میں جدوں جو کچھ کم کراں، میتھوں اے وی نہ آکھے بھئی اے کی کم کریندا وا۔ لیکن او دا حق ہے۔ مینوں معافی دے، جا اگاں۔ او تاں ملنگی۔ بنیندی، مگروں لواں بھائی۔ ہن گل سنو، اے پیاندی مگروں لو، ہیں؟ ہور اس کی کرنا مڑ؟ کھپ کھپ کے تے بہہ رہندی۔ کسے نے کھاتے دی نہ ہوندی تاں۔ توں جو کھاونا تاں توں کھا، رج کے کھاندی وی پیندی پئی ہے، چڑیندی وی پئی ہے، الٹا کو چاہندی وی ہے۔ توں نہیں جاونا، توں بہنا نہیں، توں کھاونا نہیں، توں کیا بات ہے، واہ سوانیا۔ لیکن ملنگی توں غلط ہے۔ لے تیری بیوی، تیرا کم ہے ایہدی گل مننا، جویں آکھے توں اوہدی گل منو۔ کڑا تے میں نہیں لیا، میں تے عذاب کھادا، اپنی زندگی دا روگ بنا لیا۔ اماں، کڑا میں نہیں لیا، اس کڑے نال تے میں ایویں چنگا ہوں۔ تے میں کسے دن تیرے دکھ توں میں مر جاونا ای سمجھا سمجھا۔ نوں توں مردی ہے، ایسے دا گھٹ بھرنا کوڑی دا۔ توبہ یا اللہ۔ اے دسو، میری ماں اینوں کاواں دا جھوٹا تے نہ پیوایا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے ابو، ٹھیک ہو؟ اچھا، اے دس، ایڈی دھپ تے ادوں روزہ، روزہ وی کاہے نوں چھڈدی، تے ایڈی دھپ تے اور میں سد لیا، میں اتھے آ جاواں۔ ابو، ایویں میں گھروں نکلی آں، میں ٹردی ٹردی اور آ گئی آں۔ میں کہیا ابو کول ہو آواں جا کے۔ او میرا پتر، اک تے کلی رلکی ہوئی ہوندی، بندے ہی کو جاندے نے بھئی کلی سوانی تے رلکی ہوئی۔ تے بندیاں نوں اے کوئی نہیں پتہ بھئی شادی شدہ ہے۔ اوئے، تے بندیاں نوں پتہ۔ میں کیہڑا کواری ہاں بھئی میں ڈردی پئی ہاں۔ او بیٹا، ویسے گل کردا پیا تینوں، ویسے گل کردا پیا، تے اونج ایڈی دھپ پئی نا میرے پتر، ٹری کر او۔ اچھا، خیر صلا، کجھ نہیں ہوندا۔ تہاڈے تیکر ہی آئی ہاں نا۔ کیوں، خیر ہے، ہن کوئی کم آئی ہے؟ نہیں، ایویں میں آکھیا چلو مل وی لیساں۔ ہاں۔ تے نالے اک تہاڈے نال ابو گل کرنی آ میں۔ کیوں، خیر دی میرا پتر؟ تسی مینوں اے دسو بھئی اے سوہرا میرا کی چاہندا ہے میرے کولوں؟ کی مقصد؟ مقصد اے ہے بھئی احمد شیر باہر نکلدے ہن۔ ہاں۔ تے اگر میں کتے ایندا ناں چا لواں نا بھئی میں ادھر جاؤں ہاں، تے او آکھسی، "نہ میرا پتر، نہ جا، اتھے میرے کول بہو، میرے نال دکھ دیاں کٹ، سکھ دیاں کٹ۔" اینوں کی ہے، کی چاہندا ہے اے بندہ؟ بھئی جدوں احمد شیر جو گھر کوئی نہیں ہوندا، مڑ میں گھر دے وچ رہ کے کی کرنا ہوندا ہے؟ ہن میں اک تینوں گل دساں، ہاں جی۔ جیڑا گھر دے وچ بزرگ ہوندا ہے، اے پیو ہوندا ہے، او کس واسطے بھلا ہوندا ہے؟ سدھی ڈنگی آکھن واسطے۔ تے میرا پتر، او تینوں سدھی آہندا ہے نا۔ ابو، بندے دی کوئی اپنی وی زندگی ہوندی ہے۔ ہن میریاں سہیلیاں وی ہن، تسی وی ہو، مطلب میرے جی دے کافی زیادہ لگدیاں دے گھر ہن۔ میں کہ اگر کتے وگ وی جاندی ہاں تے کیڑا جرم ہو جاندا ہے، کیڑا عیب ہو جاندا ہے؟ ہن میں او بندہ تے ہکو بس چاہندا ہے بھئی نونہہ میری میرے سامنے بیٹھی رہے، بس گھروں باہر پیر نہ رکھے۔ او میرا پترو، وڈیرڑا بندہ ہے تے او آہندا ہے احمد شیر جو گھر کوئی نہیں ہوندا۔ بھئی ایہہ گھر بہے، کدائیں آوے جاوے نہیں۔ او میرے پتر دی مت ہوندی ہے وڈیاں دی۔ ابو، اس مت دی مینوں کوئی نہیں لوڑ۔ سمجھ آئی نا؟ تے تسی تکڑ لاؤ تے اونوں سمجھاؤ بھئی میرے نال بحث بازی نہ کیتی کرے۔ میرا دماغ بڑا خراب ہوندا ہے جس ٹائم او ایہو جیہاں گلاں میرے نال کردا ہے۔ میرے پتر، میں تیرا پیو نہیں، او وی تیرا پیو۔ میرے تسی پیو، او میرا سوہرا ہے۔ او سوہرا پیو ہوندا ہے۔ سوہرا۔ اگر جے دلوں سمجھ لوے تاں۔ مگر ایہہ ہے، میں آ کے نا، میں پریمو نوں سمجھیساں وی سہی۔ بھئی چلو توں چھوہر دی گل دے وچ لگ کے ہتھ نہ اڑائی کر۔ ایویں فضول دی ٹنگ اڑائی رکھدا ہے۔ بھئی تینوں کدا پکا لبھ جاندا ہے، نہ توں روزے پیا رکھدا ہے، نہ تینوں کوئی اللہ اللہ کرن دا پتہ ہے، ویلا اک بحث بازی لائی رکھدا ہے میرے نال۔ پترو، دوائی لیندا پیا، روزے کیوں نہیں رکھدا جیہڑا تے دوائی لیندا پیا تے ابا دوائی کھا کھا کے تے او سائیکو جیہا ہویا جاندا ہے۔ او سائیکو نہیں ہوندا۔ دوبارہ جیہڑی اس ایہہ گل کیتی ہے نا تینوں، ایہہ میرے ذہن دے مطابق ہی اچھی کیتی سی۔ غلط کائے نہیں سو کیتی، مگر موڑی اونوں سمجھی۔ مطلب تسی اوندی لائن تے چڑھ گئے؟ او نہیں میرا پتر، وڈے بندے دا کم کیہڑا ہوندا؟ سمجھاون۔ او تینوں سمجھیندا ہے، احمد شیر جو بھگ جاندا ہے۔ اچھا ٹھیک ہے، میں جاندی ہاں، مینوں پتہ ہے ہن اتھے تسی اگوں شروع ہو گئے ہو۔ ہاں، مینوں تے اگے پتہ ہے بھئی مینوں ایہہ گل کر۔ اچھا میرا پتر، میں ہن جا کے سمجھیساں۔ تے توں گھٹ نکلی کر دھپ وچ، اونج وی اپنی صحت دا خیال وی کر۔ اچھا جی، ٹھیک ہے۔ اللہ ٹھیک ہے، جا میرا پتر، جا۔ ڈاکٹر صاحب، چکر لویا ہے موڑ۔ میں لیساں جناب، لیساں، لیساں۔ ہن میں ڈاکٹر ہو گیا جی، دھی واسطے۔ ذری کو میں صحت دی گل چا کراں نا، باقی ڈاکٹر صاحب ہو، پیو بھل جاندا، وہ ڈاکٹر ڈاکٹر شروع کر دیندی۔ پتہ نہیں ٹوٹ مویا کتھے رجھ گیا، ایڈی لا غافلی اس بندے دی تاں میں ویکھنی کائی نہیں۔ کی بنیا؟ واہ بھائی واہ۔ اس آکھیا نہ ماہی آیا تے نہ روٹیاں پکیاں۔ اتھاں ہی میں سکا کے کھلونا میں جس یار ٹائم۔ ہور کم ہی ہوندے نے، صرف ملنگی تو تاں نا۔ اللہ گل ہے، تیرے ذمے کم لایا ہے۔ تے آج یقیناً گل ہے، ایڈا رتوکا پریشان ہے نا۔ تے اے کم میرا یار کرا، گل کائی نوں۔ ہن میرا جیہڑا نا دل، اے ہور میں مندا ودا۔ ہنے کم؟ ہنے ملا۔ نادیہ ملا، گل کائی نوں۔ او ماہ رمضان دا نیک مہینہ ای، اون وی روزہ ہے تے مینوں وی روزہ ہے۔ تو میتھوں کیہڑا کم تو کراؤں؟ ہاں۔ کوئی اے ایڈی گل ہے، اساں کو اللہ معافی دے، کوئی ہور صرف گلاں دی گل کرنی، تو کول کھلو کے سندا رہیں۔ اساں میں ہور یقیناً گل ہے کہ میرے ذہن وچ صرف اے ہے، منہ منہ ویکھ لیسی۔ اگے پچھے ہو جاندا، نیک مہینے دا جیہڑا ہے نا، اے تے چھڈ دے میں نیک مہینہ۔ بڑا تیرا جاونا کجھ نہیں، ساڈے سال دی لسی بن جائی۔ میں اوہدا چہرہ ویکھ لیا نا، تے میں تقریباً ساری دیہاڑ جیہڑا نا، میری چنگی نہیں بڑ جاسی۔ تے آ گل کائی نہیں۔ میتھوں اے کم کوئی نہیں ہوندا۔ ہن داڑھی نہ۔ اے گناہ میتھوں نہ چوا۔ تے ہن اللہ معافی دے، کوئی بندے تے راہ للہ کوئی نہ مارنا نہیں۔ تے تو اے میری گل سن لے، مینوں تے اتھے بہوں بھروسہ۔ تے میں اعتبار تے تینوں آنا، تے میں آکھاں، میں کہا بلو میری گل ٹلیندا ہی نہیں۔ تے گل کائے نوں موڑ موڑ پہ داڑے نہ پینا، اک وار نادیہ ملا۔ نہیں تے ملنگی دا موہ اوہدا منہ ویکھسیں۔ ایں تو بس ہویا پتہ۔ میں تینوں میں کی دساں، میں گھروں وی ہن جیہڑا نکلیا نا، سران میری بڑا ایتھے شک کرن دی، میں اونوں آکھیا، میری گل سنو، میرے چار لگدے وی ہن، میں لگدیاں کول جا بہنا۔ اونوں اگلی گل دا نہیں پتہ۔ تے گلاں ساریاں تینوں پتہ۔ ہلا میں کرینا۔ ہاں، انج ہے بھی میں کھلوتا اتھاں ہی ہاں۔ مینوں پتہ لگے وے بلو جیہڑا ہے نا، اونوں نہیں، ہن تے میں کتے کم جاواں تے مڑ میں سوچیساں تیرے بارے۔ کدوں سوچے، کدوں تائیں کوئی ٹائم ٹیبل؟ میں کل تے کتے کم کرے۔ پکی گل ہے؟ اوکے، اے گل یاد رکھی۔ تے ملنگی جیہڑا ہے نا، مڑ تیرا تاں یار، افطاری تو بعد میں انہاں دے ال جاساں نا۔ ہاں۔ افطاری تو بعد میں گل کرساں۔ ہاں۔ ہن جیہڑی ولدی ہوئی۔ ہاں۔ ہن میں تینوں دساں۔ ڈن ہو گیا۔ ڈن ہو، ڈن نہیں ڈن۔ چنگا، آ جا۔ اذاناں دا ہی ٹائم ہویا کھلوتا ہے۔ نماز تے پڑھنا۔ کی حال ہے جی؟ اوئے ہاں بلال، او کی حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ سناؤ، طبیعت؟ سنا پیو دی۔ ہے اگے نالوں آرام۔ ہلا؟ کتھوں دوائی پہ لیندے ہو؟ سائیں، او صدمے چک فالج دے۔ ہاں، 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 دیندا دوائی۔ تے ہن مڑ کوئی ہتھ پیر ہلدے سو؟ اگے نا فرق ہے۔ خیری خیری۔ ایویں آ باجی دا کم آ، او سنیہا اک آ باجی دا۔ کی سنیہا؟ او آپے سنیہا دتا اس کہ باجی نے آ کے سنیہا دے۔ میرے دسن تے نہیں؟ نہیں، او چھیڑے تے سارے آندے نے۔ تے اونوں پچھنا۔ ہلا جا اندر، ستی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بلال، کی حال چال ہے تیرا؟ ٹھیک ٹھاک ہے۔ تے ماں، نال ہی جیہڑا ہے نا، کم تے نہیں صحیح۔ ہاں۔ تے ملنگی نہیں؟ ہاں۔ او اتے کھلا۔ تے میں نہ کہیا اونوں اور گل۔ میں مسے ودا۔ میں کہیا دیدار کرنا۔ اچھا، میرا دیدار کرنا سو۔ مینوں تاں اوندی نہیں سمجھ آندی، ہک تاں اونوں وی روزہ ہوندا ہے، مینوں وی روزہ ہوندا ہے۔ ایہہ گل تے میں وی کیتی ہے، ماہ رمضان ہے، مینوں وی روزہ ہے، اونوں وی روزہ ہے۔ تے او پہلے میں تینوں رکھیا کوئی، میں تے تینوں کوئی نہیں ویکھنا میں۔ اللہ میری توبہ، مینوں لگدا ہے بھئی اس بندے دا نا دماغ بہوں پھریا ہویا تے میرا باہر سوہرا نہ بیٹھا ہویا۔ بیٹھا، میں آکھیا باجی دسنے ہے۔ ہلا۔ اچھا ٹھیک ہے، توں ٹر تے میں آندی پئی آں تیرے مگر۔ چلو آن دی کر۔ او کھلا ای اتھے لگ تو۔ اچھا ٹھیک ہے۔ ایہہ میں کی بہانہ لا کے نکلاں، ایہہ وی باہر بیٹھا ہویا سپ بن کے۔ چلو، کوئی نہ کوئی بہانہ لا لیندے آں۔ اس تاں اتھوں کوئی نہیں ہلنا، جتنی دیر میں گئی ہوں نا۔ اک تے وی ہے نا، او خاص اک مینوں لبھ گیا ہے۔ اس نوں نہ میری عزت دا پتہ تے نہ بے عزتی دا پتہ ہے۔ کدے؟ مڑ کدے؟ ہن بلال نہیں آیا، تے اوندی سسٹر نوں کوئی کم ہے میرے نال، تے اس مینوں پیغام گھلایا بھئی میری آ کے گل سن جا، تے میں اوندی گل سن کے آندی پئی آں۔ تے او تیری سہیلی ایتھے آ جاندی، ہن توں بنھی جانی ہے۔ اوندے کول نہ ٹائم، او نہیں آ سکی۔ کوئی کم ہا جیہڑا اس بھرا دے ہتھ سنیہا گھلیا، میں اوندی سن کے آ جاندی آں۔ سنیہا گھلو، اس آکھیا میں سنیہا دینا، تے ہن توں وی رڑکی جانی ہے۔ توبہ ہے، میرے نال بحث نہ کیتی کرو، ویہلی رہ جاندے دی۔ سویر دے پیر نہیں ٹھیک ہو۔ میں کس حال دا خیال پیا کرینا بھئی او آیا سنیہا دیوݨ، مڑ اوہدے نال اے باہر نکل گئی ہے۔ اج ایندا میں پتہ تاں کراں۔ میں کدوں دا روڑے تے درل نوں پیا ہویا، ایہہ چھوہر دے پیر نہیں ٹھیک۔ اج میں آپ جاننا بھئی ایہہ کیہڑی سہیلی ہے۔ تے کڈا سکون ہے، جیویں ٹھڈی۔ کیا حال ہے آنٹی؟ ٹھیک ٹھاک، توں سنا بلال، ٹھیک ہے میرا پت؟ الحمدللہ۔ پیو دا سنا۔ الحمدللہ۔ طبیعت بہوں خراب رہندی ہے۔ فالج ہویا سو، تے ہن دوائیاں لیندے پئے آں۔ ہلا؟ چنگے ڈاکٹر نوں وکھایو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بلال بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ہور طبیعت، صحت، گھر بار سب خیریت ہے؟ صحیح ہے، ٹھیک ٹھاک۔ بہوں گل اک کرنی ہے تہاڈے نال۔ ہاں جی، حکم کرو، میں بیٹھی ہاں۔ گل اے بھئی جے ملنگی ہے نا، ہاں، ہاں۔ اوندے پیر ٹھیک نے، کیونکہ جیہڑے ہے آمے شہر دے سوانی۔ ہاں، ہاں، ہاں۔ نادیہ؟ نادیہ۔ انہاں نال لگائے نے۔ ہائے، ہائے۔ اس نال رلے ہوئے کی مطلب؟ اک مذاق ہے؟ روزہ ہے، میں تاں کوڑ، ماہ رمضان نا اک مہینہ، میتھوں تاں کوڑ وگدا کوئی نہیں۔ تینوں میرا پتر کیویں پتہ لگا؟ او میرا بھرا ہے، نالے مینوں اج سنیہا دتا سو۔ اللہ۔ جا کے نادیہ نال یا ساتھ میں ملنا ہے اونوں۔ ہاں۔ تے مینوں اس قسم ایڈی وڈی پائی ہے نا، اس آکھیا میرا مرا ہویا منہ ویکھسیں، جے توں اونوں نہ سنیہا دتا تاں۔ ہلا۔ اوندی مجبوری آ وی بھرا ہا۔ میں جا کے نادیہ آکھیا ہے۔ ہلا۔ دسیا نادیہ بھئی اتھے کھلا ہے۔ نادیہ وی جاؤ ہوا، پتہ نہیں ہن گئی ہے نہیں گئی۔ تے میں کہ جا کے آنٹی ہوراں دسینا، نالے ثنا نوں دسینا بھئی تیرے جیہڑے گھر والا ہے نا، او اس مہربانی میرا بھرا، توں جیہڑا سانوں دس چھڑیا ہے۔ بس نیک مہینہ، میتھوں تاں کوڑ وگدا کوئی نہیں۔ ہاں۔ کل نوں ہور کوئی سین ہو جاسی تے دوش میتھے نہ دیوے۔ نہیں، چنگی گل ہے میرا پتر، توں کیونکہ اوہدا بھرا بنیا ہویا، کل نوں اساں وی تینوں آکھنا، تینوں جو پتہ توں نہ رلے ہویا۔ ہاں، تے چلو ٹھیک ہے، بھلا ہووے تیرا جیہڑا توں دس دتا۔ ٹھیک ہے میرا بھرا، توں جا مڑ۔ امی ویکھ لئی ہن، ہن پتہ لگ گئی۔ میں اسے توں آہنی آں بھئی اینوں کی رولا ہے جیہڑا باہر بنا رہندا ہے۔ اے انہاں کماں واسطے اینوں گھانٹی کول نہیں آندا۔ اینوں آ لین دے۔ تے اینوں میں ہن ہی ویکھ، ایتھے سنگل نہ پاواں تے گل کریں۔ امی کوئی طریقہ ہوندا، ہن میں بھلا اوندی سواݨی آں، تاں ہی تاں اوندا میرے ول دھیان کوئی نہیں نا، نہ گھر ول دھیان ہے سو۔ توں ویکھ، او تاں شودیاں دا گھر پیا خراب کردا ہے۔ تینوں بھلا کیہڑا مرنا؟ نہیں امی، گھر اوندا خراب ہوندا پیا ہے، او اپنے پاؤں توں خراب کریندی پئی، او کوئی زبردستی پیا کریندا ای سو۔ او میرا پتر، میں ایہہ گل کیتی اے بھئی اوہدا جو گھر خراب کر کے اینوں کی لبھنا، جدوں ایہدی جو ایڈی سوہنی بیوی اے، باہر کیوں منہ ماردا؟ امی، تاڑی دو ہتھاں نال وگدی اے، ٹھیک اے؟ ملنگی کریندا پیا تے اودوں اوہدی جیہڑی او نادیہ ہیگی، اوہنوں کوئی نہیں پتا؟ اوہنوں اپنے گھر دا کوئی نہیں خیال ہو؟ سارا خیال سو۔ نہیں، اینوں آ لین دے، ایہدے نال میں چنگا کر امی، اس نال گل کرنی، جے اگر اوہ انہاں کماں توں باز نہ آیا تے میں اپنے پیکیاں تے وگ جانا ای نے۔ نہیں میرا پتر، میں کریساں گل۔ ویکھ وے ملنگی، میں تے تینوں ایڈی چغل سمجھدی ہاں، کڈا توں چغل اے، تے توں کم ویکھ کڈے وڈے پیا کرینا۔ توں اک واری آ، تینوں ویکھ میں نشیاں تے سانوں لاون آلا ڈھولا اے، کیہڑا اولا اے، ہتھاں نال پیواون آلا ڈھولا اے۔ تینوں شرم تے حیا نہیں آندا؟ او بسم اللہ، او بسم اللہ، میرا جگر، میرا جانی، میرا بکواس نا اک واری بند کر اپنی۔ ایہہ توں مینوں دس، گھر میرا سوہرا شیش ناگ بن کے بیٹھا ہوندا ہے، تے توں بلو نوں میرے گھر گھل چھڈیا، تے او اوتھے باکاں اڈ اڈ کے دسدا پیا مینوں، وی او کھلوتا ای تے سددا پیا ای، تے او تاں آہندا پیا میں جیہڑا ہے اونوں ویکھاں نا تے میرا گزارا نہیں ہوندا، اونوں سد کے لیا۔ کی توں بکواس بازی تے لگا رہندا ہے؟ اپنے مارو کوئی نوں، ایہہ کدوں بلا مگروں لاہنا؟ سوہرا میرا مرسی یا نہ مرسی، لیکن ایہہ مینوں پتہ ہے، دو ترے واری توں او بلو نوں گھلیا چا نا، تے میں یا بجاونا، مر جاونا۔ تیرے مرن دشمن میرا چن، میری گل سن، نادیہ ٹکر ہی کھاون حرام ہے، تیں نہ ویکھاں نا۔ بارہ بستی چلاک سوانی، ایہہ کون ہے؟ ایہہ کون؟ او رہے نا، او رہے نا کنجر۔ توں بڈھو بھوگ لتاڑی ہوئی ہے۔ مینوں تیرا پہلے ہی پتا۔ توں کوئی اپنا کریسیں جیہڑی نسل وچ ہے، جیہڑی تیری عادت ہے۔ ایسی کوئی گل نہیں، میں میری اکھیں چ گٹا کردی پئی ہے۔ مینوں توں پاگل بناویا۔ مینوں پہلے پتا وی توں کوئی نہ کوئی نہ چال کھیڈنی ہے۔ مینوں پہلے تیرے تے شک آ، توں اتھوں نکلی ہے تے مینوں سُر لگ گئی ہے۔ میں آکھیا اج میں پتا کرنا۔ اج جیہڑی تیرے نال میں کرانی ہے نا، او جہان ویکھنا۔ چل، چل اگاں، اگے لگ۔ ایتھے منکا بھجی، ایتھے منکا دوہرا ہووی۔ ہن گل کر۔ توں ہن تائیں میری اکھیں گٹا گھتی رکھیا۔ توں ایہہ آکھیا وی میرے سوہرے نوں پتہ کوئی لگنا، میں پاگل ہاں۔ ایہہ تیری سہیلیاں دا پتہ لگ نہیں گیا؟ ابو۔ میں تیریاں میں لتاں بنھانیاں، کول بہہ کے مرانا، ایتھے کرسی میں گھت لینی ہے۔ مینوں آکھنا اج تسلی کر۔ میری گل سنو، میرے کولوں غلطی ہو گئی ہے، چلو تہانوں پتہ ہے یا اللہ نوں پتہ ہے، ہور تاں کسے نوں نہیں نا پتہ، نہ ابو نوں تے نہ احمد شیر نوں۔ تے مہربانی کر کے نا مینوں معاف کر دیو، میری پہلی اور آخری غلطی سمجھ کے نا مینوں معاف چا کرو۔ میں میرے پیراں نال ہتھ نہ کریں، ایہہ گل معافی والی ہے ہی نہیں۔ ایہہ تاں جے توں تے مینوں پتہ ہے، ایہہ گل دیوار توں باہر لگی گئی تے پورے تیرے پتہ لگ گیا تے تیں توں اس کول ساڈی عزت دا خیال رکھیا۔ تے میں اسے وجہ توں آہندی پئی ہاں نا، میری غلطی ہے، میں مندی ہاں، لیکن ایہہ ہے، مینوں معاف کر دیو۔ اچھا، غلطی کر کے توں معافی وی منگنی، مینوں پاگل بنائی کھلوتی۔ توں نہیں ایہو جہی کوئی غلطی کردی، جیہڑی ہونی آ، اس نوں اٹھ گھوڑے وی نہیں اپڑ سکدے، او ہو گئی ہے۔ نہ اپڑے، نہ اپڑے نوں۔ ایتھے کرسی گھتنی۔ آکھنا اینوں پہلے مار، نکی وڈھ دے، مڑ ایندیاں لتاں وڈھ، کول بہہ کے تے تاں میں آکھنا بلا پہ چھوڑا۔ میں مڑ منت کردی ہاں تہاڈی۔ ایہہ ویکھو، میں پیر پھڑدی ہاں۔ اگاں ہو۔ مینوں معافی دے دیو۔ جو ہونا ہا، او ہو گیا ہے۔ اگاں توں نہیں ایہو جہی کوئی وی چول ماردی میں۔ تے جیہڑی تینوں میں مت دینی ہے، جیہڑی میں تسلی کرنی ہے، او دوئیاں وی ویکھ کے آکھسن، اگوں توں اساں اینجی غلطی کرنی ہی نہیں۔ مطلب تساں مینوں معافی کوئی نہیں دینی؟ تے کیوں دینی معافی؟ ہن توں معافی تینوں دے رہی ہے۔ اک توں غلطی کیتی، توں آنی ہے کڈھنی۔ اچھا، توں مینوں ایہہ دس وی کی توں میرا ٹھٹھ پٹ لینا ہے یا ٹھٹھ پٹوانا ای میرا؟ کی کرسیں کی توں؟ اچھا، اک توں او غلطی کر گئی ہے، مڑ میں بعد گیا، میں اپنی اکھیں نال ویکھ لیا، مڑ توں آنے اگوں کڈھدی مینوں۔ میں نا تینوں پیار نال سمجھایا ہے تے سمجھاون دی کوشش کیتی ہے۔ توں مینوں جاندا نہیں تے میں تیرے نال او کرنی ہے نا جیہڑی سانگریاں گوہ نال کیتی آ، تے ہن سر توں اتاں ہی نہیں۔ جو تیرا دل کرے نا، او کرواویں میرے نال تے کریں۔